السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ صبح صبح the time جے تے نماز شماز پڑھ کے تے ڈیرے ول نوں ٹر پئے آں۔ اساں آکھیا چلو اج تہانوں اپنی چھٹی آلی دیہاڑی دی روٹین وکھائیے، کیونکہ اج سانوں سکولوں چھٹی سی تے طیب ہوری پہلے ہی آ گئے ہن تے دھاراں کڈھن لگ گئے اوہناں نے۔ تقریباً اوہناں کڈھ وی چھڑیاں ہونیاں نیں، کوئی دو ترے مجھاں رہندیاں ہونیاں۔ بہرحال میں نماز شماز پڑھ کے تے فیر ٹر پیا ہن۔ تے ہن چلنے آں تے چل کے ویہنے آں کنا کو کوئی کم مکیا تے نہیں۔ تے باقی اونج تے ٹھنڈ واہوا ہی ہو گئی اے۔ تے ٹھنڈ چیک کرو، اج دھند شند تے کونی، بہرحال ٹھنڈ جیہڑا نا واہوا ہی ہو گئی اے۔ اج میں وی ذرا چھٹکا ہو گیا کہ میں اتھوں ذرا چھیتی آ جانا، ذرا نھیرا ہوندا اے۔ اج ذرا چانن ہویا اے تے فیر پیا جانا۔ ادھر چیک کرو، کنکاں وی کوئی ہوئیاں نیں، کیمرے چ صحیح نظر نہیں آندیاں پیاں۔ ماڑا ماڑا ہڑا ہڑا نظر آندا ہووے دا تہانوں۔ کم مک گیا کہ؟ مک تے گیا جی، کم شروع ہویا۔ دھاراں نکل نہیں گئیاں؟ دھاراں نکل گئیاں، کم تے نہ مکیا۔ دھاراں کم نہیں۔ ویکھ لو دودھی صاحب دی کال، میں دودھ پھڑ کے پچھے ہی رہ گیا تے اوہ کتھے اپڑ گئے جی۔ ہاں بھائی، دودھی صاحب نوں دودھ دے لیا جے تے چیک کرو، دودھی صاحب نوں تساں ویکھیا نا کنی سپیڈ ہوندی اے ساڈے دودھی صاحب نوں۔ تے ایہہ چیک کرو، پورا دیوں نہیں جے نکلیا، دیوں ایہہ دسیا وی نہیں۔ تے دودھی صاحب دودھ لے کے ٹر وی گئے نیں۔ تے باقی اوہ ہن چلنے آں، چل کے ڈرمیاں شرمیاں دھونے آں۔ ٹھنڈ واہوا ہی ہو گئی جے۔ تے طیب ہوراں دھاراں کڈھ لئیاں ہن۔ تد واسطے دودھی صاحب ٹر گئے نیں، جے نہ نکلیاں ہوندیاں تے کتھے جان ہونا سی اوہناں کولوں ایڈی چھیتی۔ تے ہن جیہڑا چلنے آں تے چل کے نال کم کرنے آں، بس گوہا شوہا ہی سٹنا اے۔ تے باقی جیہڑا پٹھے شٹھے وی پے گئے نیں مجھاں نوں۔ تے چیک کرو، مجھاں وی ایہہ پیاں کھاندیاں نیں پٹھے، ایہہ واہوا ہی پئے نیں انہاں اگے وی۔ ایہہ وی لگیاں نیں کٹیاں شٹیاں، ایہنوں اساں پرسوں موڑ پائی سی تے اج ویکھو، اج بالکل صحیح پئی لگدی اے۔ تے جدوں پائی سی اودوں ایہہ انج انج کردی سی بئی لاہو، پر ہن کم ٹھیک ہو گیا، ہن ڈر لہہ گیا سی۔ ادھر چیک کرو، مجنوں تے گھوڑی وی لگے نیں کھان۔ ادھر اپنے حویلی آلے وی لگے نیں، انہاں تے مینوں شک کم نیڑے ہی لا چھڑیا۔ انہاں دی بڑی سپیڈ اے کھانے دی پٹھے۔ کیوں بئی؟ آ ویکھو۔ تے باقی بھانڈے شانڈے دھو چھڑے نیں۔ تے چیک کرو ادھر، اوہ ویکھو، ساتھ صاحب ہوراں کی بنایا جی۔ ایہہ ویکھو جی، اوہ کھیڈن لگے ہن تے ایہہ ویکھو کی بنیا۔ اوہناں نکا جیہا گھر جیہا بنایا۔ ایہہ اوتھے چھت پورا ایہہ دھریا نیں۔ اساں تروڑ چھڑے۔ انج۔ او لیس۔ صحیح ہو گیا جنج ہے سی۔ ٹائم 6:50۔ لو بھئی، سورج وی نکل آیا، جنج کہ تہانوں ساریاں نوں پتہ اے، تے اساں وی صاف صفائی ساری کر چھڑی جے۔ دیکھو، اندر وی تہانوں وکھا چھڑنے آں، پورا کم صاف ستھرا ہو گیا۔ تے ٹائم وی 7:30 ہو چلے نیں، 7:15 ہو گئے جی۔ ادھر چیک کرو، گھوڑی دی وی لد شد لہہ گئی اے۔ ویکھو ہاں، صاف صفائی ہو گئی جی نا، تے دھپ وی نکل آئی اے۔ لو بھئی، تسی آہندے ہو بھئی ابو ہوراں سارا کم کیتا، میں آپوں تے ککھ کیتا نہیں۔ بہرحال جیہڑا نا میں جیویں مینوں ٹائم لگدا سی، میں ویڈیو بناندا ہوندا ہاں۔ تے میری واری جیہڑا نا میں جیویں میری بنانی ہوندی سی نا، جیویں میں کم لگیا ہوندا ہاں، اس ٹائم تے ابو ہوری نہیں ہن ویہلے ہوندے۔ تد ود جیہڑا نا جنی کو بن سکی اے، میں بنا کے وکھائی اے۔ تے باقی ہن ویکھو مجھاں اجے کھاندیاں نیں نا پیاں، کیونکہ ہن اوہناں نوں ہڑے پٹھے لبھے نیں کل دے۔ تے ادھر چیک کرو، اپنے سٹل چ پانی وی سک گیا۔ ایہہ وی ہور مہینے نوں جے وی اوہ والا مکے دا تے اچرا نوں ایہہ ہو پوے دا تے ایہہ وڈھ کے پاواں کراں دے۔ ہن باقی کم شم مک گیا جے تے ہن ٹائم ہو گیا روٹی کھانے دا۔ تے اساں ہن ٹر جانا پنڈ تے شہاب صاحب نے آ کے پانی ڈاہنا، فیر اسی آ کے پٹھے لین چلاں دے، پٹھے لیاواں دے تے پرالی شرالی وی اوتھوں لیاواں دے۔ تے ہن ہتھ پیر دھو لئیے تے فیر چلنے آں پنڈ ول نوں۔ تے بھائی ہن اسی ذرا روٹی شوٹی کھاویے پنڈ جا کے، تے فیر روٹی شوٹی کھا کے فیر آؤنے آں، فیر آ کے تہانوں ملنے آں۔ تے لہٰذا ہن چلنے آں پنڈ، تے چل کے پہلاں روٹی کھانے آں تے فیر آ کے کم مکانے آں۔ لے بھائی، پٹھیاں دا ریڑھا وی آ گیا اے۔ تے تسی سوچدے ہونے او بھئی میں جیہڑا پٹھیاں دا ریڑھا لیاؤنے دی ویڈیو کونی بنائی، اوہ تد واسطے نہیں بنی جی، کیونکہ میں تھوڑا، تہانوں پتہ اے کہ روٹی کھان گئے ہاں گھر، تہانوں دس کے ای گیا ہاں کہ پنڈ چلے آں روٹی کھان۔ تے باقی سکولے کوئی ٹیسٹ دینے ہن، کوئی ٹیسٹ شروع ہوئے نیں تے اوہ دینے سی ٹیسٹ۔ تد واسطے میں سکولے ٹر گیا ہاں تے پچھوں تے ابو ہوری پٹھے لین ٹر گئے ہن۔ اونا چر فیر میں آ کے ڈیرے بیٹھا رہیا تے ہن پٹھیاں دا ریڑھا آ گیا، چیک کرو۔ تے پٹھے نیں تھلے تے اتے پرالی دھری اے۔ تے کل وے اتوار، کل پوری چھٹی اے تے کل تہانوں وکھاندا پورا ولاگ پٹھے وڈھنے دا، لیاؤنے دا سارا۔ تے نہیں تے جے نرے اج ایس ٹائم تک پٹھے لیاؤنے ہن، پرالی فیر لیاؤنی سی۔ اج اوہناں اکٹھے ای کم مکایا، پرالی وی تے پٹھے وی اکٹھے ای لے آندے نیں۔ ادھر چیک کرو، مجھاں نے پٹھے مکا کھڑے نیں، ساریاں سکون نال بیٹھیاں نیں، ریسٹ کر رہیاں نیں۔ تے حویلی والیاں وی بیٹھیاں نیں سکون نال۔ تے پٹھیاں دا تھوڑے نیں تے پرالی چوکھی لگدی ہووے دی۔ ایہہ ساڈے اک دیہاڑ دے پٹھے نیں، ایہہ صبح تک چلن دے، صبح صبح دے واڑی تک۔ تے فیر جیہڑا نا اگوں فیر نویں لیا کے تے فیر پاں دے۔ تے باقی ہن ٹائم ہو گیا اے 1:30 دا، تے فیر جھٹ کو ٹھہر کے فیر پٹھے کترنے آں تے مجھاں شجھاں نوں پانے آں تے نال کم مکانے آں۔ ویہلے بیٹھے ہاں جے تے شہاب صاحب نے نواں کم شروع کر چھڑیا۔ ادھر تہانوں دسیا سی ٹھنڈ ہو گئی اے تے ایہہ ویکھو نا، ایہہ وچ کھڈے نیں تے ایہناں ہوا آندی اے تے فیر کٹیاں نوں ذرا ٹھنڈ لگدی اے۔ تد تے شہاب صاحب ایہہ ویکھو، ایہہ اٹاں لاندے وچ پئے دیندے نیں۔ اوہو، اگے ای کل ہری۔ تے ایہہ باقی سارا تے اوتھے اٹاں پئیاں ہن کندھ تے، اوتھوں چک کے لیا کے دھر چھڑیاں نیں تے کجھ رہ گئے نیں۔ ایہہ ویکھو، ایہہ باہر اٹاں پئیاں نیں، اوتھوں لیا کے تے ایتھے وی دے چھڑنے آں وچ۔ کنیاں؟ 20؟ 20 بڑیاں ہونیاں نیں۔ میں ایتھوں پھڑانا واں۔ باہروں اینیاں اٹاں پھڑائیاں نیں تے آہندے نیں ایتھے پوریاں ای نہیں آؤندیاں۔ سدھیاں تے کر نا۔ ہاں، تھوڑی جیہی فرق، اوہ بنانے والے نے بنایا۔ نہیں۔ وچ نہیں چلدی، رہن دے، ٹٹ جانا اے۔ اوہ تھلے سیمنٹ۔ ایہہ موڑا چنگا کھاڑ کے فیر سوکھیاں جان۔ ایہدے چ ہور کیہڑا ذرا کھلا۔ ایتھے آ جانا سو۔ ایتھے آ جانا سو۔ ایتھے آ جانا سی۔ ایہدے وچ تے اٹ وی آ جانی سی، مینوں پتہ۔ ایہہ ہاں، تھوڑا جیہا ٹھوک۔ ہو گیا کم، بس ایہہ ذرا مذارا۔ کوئی رہ گئے نیں، کوئی 10، 12 رہندے نیں۔ ٹھیک ای ہو گیا کم۔ ایتھے وی نہیں اٹ آئی۔ اصل کیہڑیوں کیہڑیوں سوڑے نیں، کیہڑیوں کیہڑیوں کھلے نیں۔ ایہہ لے رہ ای جانے نیں، باقی ہو گئے نیں۔ اٹاں واپس نہ دھرنیاں پے جان سانوں۔ لو بھائی، باقی تے کر کھڑے نیں۔ اک، دو، ترے، چار، پنج اے، چھ تے ست، اٹھ، نو، 10، 11 تے 12، 13، 14، 15، 16۔ 16 کو رہ گئے نیں، باقی ہو گئے نیں۔ ایہناں چٹاں پوریاں ای نہیں پیاں ہوندیاں، کیونکہ ایہہ ذرا سوڑے نیں تے ایتھے اٹ نہیں پوری آندی۔ تے باقی تاں وی کوئی اگے نالوں کم ٹھیک ای ہو گیا، کیونکہ اگے جنی واہ ہوندی سی، ہن اوہدے نالوں تقریباً ادھی توں وی ادھی آ ویکھ رہے دی۔ تے باقی ہن ویکھو، ایہہ وی اٹھ کھلوتیاں نیں۔ ایہہ کٹے ای بس جیہدے تے پٹھے لیاوی دے نیں بیٹھے آ۔ تے ہن جیہڑا نا پٹھے کترنا کم اے تے فیر مجھاں نوں پانے آں۔ بھائی طیب ہوری آ گئے نیں تے شہاب صاحب پرالی ایتھوں ریڑھی توں لاہ کے تھلے دھر چھڑی اے۔ ہن پٹھے اگے دھرن لگے نیں بھئی جیہڑا نا پٹھے کترنے واسطے۔ تے طیب گئے ہن پنڈ تے اوتھوں آؤندیاں ای نا کری راہ چ گنے لے آندے نیں، گنے لے آندے نیں۔ تے ہن ویکھو دوویں بہہ کے تے اگے دابڑا دھر لیا نیں تے ہن ایہناں مل لئے نیں گنے کنے کنے۔ چار گنے ہن، اک ایہنے لے لیا، اک ایہنے لے لیا تے وچکار والا میں آکھیا مینوں دے چھڈو، کہندے نیں نہیں، ایہہ وی ساڈا ای اے۔ کوئی نہیں گل، میں وی لے آؤنا جا کے۔ جا۔ لو بھئی، ہن ریڑھی جیہڑا نا سدھی کر کے لا لئیے، بھئی پٹھے لاہنا سوکھا ہو جے۔ شہاب صاحب پٹھے پئے لاہندے نیں تے سانوں وی اک گنا لبھ گیا۔ جنے کھانے نیں آ جاؤ۔ بہرحال ساڈے کول وی اپنے کول نہیں تے تہانوں کسے دے ای لے کے کھوا چھڈاں گے۔ تے باقی جیہڑا نا ہن پٹھے لاہندے نیں پئے شہاب صاحب، تے جیہڑا اسیں اک مٹی کھانے آں تے فیر نال پٹھے شٹھے وی کترا کے تے فیر مجھاں نوں پانے نیں، کیونکہ ہن ویکھو مجھاں اٹھ کے بہہ کھلو گئیاں نیں بھئی سانوں پٹھے پاؤ۔ تے ادھ واتی ہن ذرا سپیڈ ماریے تے پٹھے شٹھے ایہناں نوں کتر کے پانے آں۔ لو بھئی، ٹائم تے 3 وج کے 40 منٹ ہو گئے نیں۔ بہرحال بجلی کوئی نہیں آئی، بجلی بند ہو گئی سی اوس ٹائم ای جدوں پٹھے لاہے ہن۔ تے ایہہ ویکھ لو، مجھاں نوں ککھ نہیں پایا تے ٹائم لیٹ ہو چلے آں بجلی دی وجہ توں۔ تے بجلی آؤنی اے، پٹھے کترنے نیں، فیر پینے نیں تے فیر دھاڑاں وی نال کڈھنیاں نیں۔ بجلی دا انتظار کر رہے آں، آندی نہیں پئی بجلی۔ ایہہ سارے پٹھے کترنے والے پئے نیں۔ تے پمپ تے جاؤ، دوائی نپ لو۔ تے اوتھے ویہلے ہو، میرا نہیں نکلن پیا ہوندا۔ میں کہیا اوتھے جاؤ، جے لبھ جاندی اے تے وڈے کم تے ہو جائے نا۔ وجہ۔ واہ بھائی واہ۔ ہاں؟ او تیل نہیں پوانا بھیڑیو نا، میرا ٹائم کوئی نہیں، میرے کول نکلن نہیں پیا ہوندا۔ چلو مرضی اے تہاڈی ہن۔ مرضی اے تہاڈی، ٹھیک اے۔ اوئے آلا، چلو فیر ہن میں بند کرنا، پیسے تاں نہ ضائع ہون۔ اوئے آ فون دے نہ مک جان۔ مہربانی اے، کرا دیو تے۔ لو بھائی، پٹھے اجے وی نہیں جے کترے، دھاڑاں تے کڈھ چھڑیاں نیں طیب ہوراں، دو ترے مجھاں دیاں طیب کڈھیاں نیں، باقیاں دیاں پاپا نے کڈھ چھڑیاں نیں۔ تے جیہڑا دھاڑاں تے نکل گئیاں جے، بہرحال جیہڑا نا بجلی اجے نہیں آئی تے پٹھے کوئی نہیں کتری گئے۔ تے آدھی حویلی والے وی ویکھو ہاں سارے جیہڑا نا اراں آ کے کھلوتے نیں، نہیں تے ایس ٹائم میں تہانوں پتہ اے کہ پٹھے کھاندے ہوندے نیں، بہرحال کوئی نہیں پئے کھاندے۔ تے اگے تساں ویکھیا کہ فون تے طیب لگے ہن کسے نال، آؤندیاں نا پھڑ لیا وے اوہ۔ تے اوہ وے دوائی، تے دوائی اے لیہہ دی۔ تے جیہڑے بندیاں نوں لیہہ دا نہیں پتہ، لیہہ سمجھ لو کنڈے نیں۔ تے اساں اوتھے اگاں بیجے نیں پٹھے، شٹالا وی بیجیا سی تے جودرا وی بیجیا سی۔ جیہڑے پہلاں ولاگ ویہندے نیں اوہناں نوں تے پتہ ہووے دا، پر جیہڑے نہیں ویہندے اوہناں نوں وی میں آکھیا دس رہی آں۔ تے جودرے وچ ہوئے نیں کنڈے، آکھ لو وی کنڈے نیں۔ تے اوہ سپرے اتے اوہدے مروانی اے کہ تد واسطے کہ اوہ والے جیہڑے کنڈے نیں نا، نکے نکے کنڈے ہوندے نیں، بوٹا جیہا ہوندا اے، تے اوہ وچ واہوا وڑے نیں، تے اوہ سپرے جے وی ہووے دی نا، تے اوہ جیہڑا نا اوتھے ای سڑ گل جان دے، تے پٹھے وڈے ہو جان دے، فیر وڈھن سوکھے ہو جان دے۔ نہیں تے جے نہ کراؤ تے فیر جیہڑا نا وڈھن بڑے اوکھے ہو جاندے نیں، کنڈے ہتھاں تے لگدے نیں۔ اوہ طیب ہوری آکھ رہے ہن جنہاں سپرے کرنی اے نا ساڈے پٹھیاں نوں، اوہ اوہناں نوں پئے آہندے ہن بئی آؤندیاں سپرے وی پھڑ لیاویو۔ اوہ آہندے نیں میرے کول کوئی نہیں ٹائم، تسیں آپوں ای لے آوو۔ تد واسطے طیب پئے آہندے ہن چلو ٹھیک اے، جے ٹائم لگا تے لے آواں گے، تے جے نہ لگا تے فیر کیونکہ بجلی بند ہو گئی اے، بجلی دی وجہ توں لیٹ پئے ہونے آں، نہیں تے پٹھے وی ہن کتر کترے ہن تے دھاراں وی نکل ای گئیاں نیں، دھاراں وی نکل گئیاں ہونیاں ہن تے ہن ذرا ٹائم لگ جانا سی۔ ہن پٹھیاں دے ڈیکے لگے آ، دھاراں تے نکل گئیاں نیں۔ ہن بجلی آؤندی اے تے پانی وی ڈاہنا تے پٹھے وی کترنے۔ تسیں چلو ڈیرے۔ لو بھئی، تسیں ویکھیا ہونا طیب ہوری وی ٹر گئے نیں تے اسیں دودھی صاحب نوں دودھ دین آئے ہاں۔ پر ہلے جیہڑا نا طیب ہوری گئے نیں اگے، تہانوں دسیا دوائی لیاؤنی سی زمیں پٹھیاں واسطے۔ تے طیب ہوری اوہ لے کے تے اوہ جنہاں کھلارنی اوہناں نوں دے آون دے۔ تے اچڑاں نوں بجلی کوئی نہیں آئی تے اسیں اچڑاں نوں چل کے بھانڈے شانڈے رکھنے آں، کیونکہ بجلی آؤنی اے تے بھانڈے دھونے نیں نا صاف پانی نال۔ تے ہن چلنے آں تے چل کے بجلی دا انتظار جھٹ کو کرنے آں۔ جے آ گئی تے ٹھیک اے، جے نہ آئی تے تاں وی آ جے۔ کوئی نہیں نہ لبھی۔ دوائی؟ بندہ ہے سی۔ ہاں۔ کنک واسطے ہے دوائی۔ جودرے والی کونی۔ کپڑا ماری موٹر سائیکل۔ ایہہ اوہدی وکھری اے۔ کنک وچ ہوندی اے سٹی۔ ہاں۔ تے ایتکی ساڈے کول اوہ پئی اے بئی سٹی دی تے لیہہ دی مکس اے۔ تے جودرے نوں نقصان دہ۔ چلو۔ لو بھئی، ادھر چیک کرو، سورج ڈب گیا، بہرحال بجلی اجے وی کوئی نہیں جے آئی۔ تے گھوڑی وی پٹھیاں واسطے کھلوتی اے، مجنوں صاحب وی، مجھاں وی ساریاں۔ تے دودھی صاحب نوں دودھ دے چھڈیا اے تے شام وی پے گئی اے۔ ٹائم وی تہانوں دس رہی اے، ٹائم جیہڑا 4:46 ہو گئے نیں تے ایہہ پٹھے کترنے والے اوہ پئے نیں۔ تے پٹھے کتر کے تے فیر ایہناں نوں اج اندر ای سدھے پان دے، کیونکہ اگے ایس ٹائم نوں ایہہ ایتھوں ایہہ باہر پائے ہوندے نیں تے کھا لیندیاں نیں مجھاں ساریاں، فیر ایہناں نوں اندر بنھ چھڈی دا۔ بہرحال اج نہیں لگ رہیا تے اج ایہہ پٹھے کترنے نیں تے فیر ایہہ پانے نیں۔ تے پانی وی حساب حساب تھوڑا جیہا سی اوہدے چ، تے اوہ لائی پئے ڈاہندے نیں، جنیاں نوں the گیا اونیاں نوں ای چلو سہی۔ لے ہن تے کتر اساں وی لینے ہن، اسیں تاں اج چلو۔ بجلی نہیں پئی آؤندی تے ایہنوں ٹھنڈ لگ گئی آ، اگ سیکن لگیا وڈا سیانا۔ یہ سردیوں کی بہت بہترین سوغات ہے۔ تے بجلی the wait کر رہیا، اگ سیک کے اینی بڑی اگ لا چھڈی آ۔ سردیاں چ اگ ویکھ کے ایہناں نوں مزہ آؤندا۔ تے گرمیاں چ؟ گرمیاں چ اگ ویکھ کے دل سوڑا پیندا، پچھاں ہو جاؤ اوئے۔ ایہہ اینا بڑا بالن سعد صاحب لیاندا وے اگ سیکنے واسطے۔ سعد، مچھی نہ لے آواں؟ لے آ۔ لو بھئی، بجلی تے آؤندی نہیں پئی تے ایہہ تہانوں پتہ اے، شٹالے واسطے موٹر چلائی سی تے اوہدی دا پانی صاف ہو گیا، ویکھو ہاں ہن۔ تے ہن پانی صاف اے تے ہن جیہڑا نا ایتھوں ڈرمیاں بھر بھر کے نا تے اوہ نکیاں جاواں جوواں نوں ڈاہ لینے آں، جنہاں نوں دابڑے نال ڈاہی دا۔ ہن دابڑا شابڑا ہنگالنے آں تے پانی ڈاہنے آں۔ بھئی پانی بھر کے تے لیاندا وے، پر اوہ جیہڑا نخرہ کر گئی اے تے ایہہ پیندا وے پیا اک۔ بھئی مجھ تے کوئی پین ای لگ گئی اے، ایہناں دوواں وی پی لیا، اوہنے نہیں پیتا۔ ہن ایہہ مجھ پی چھڈیا، ایہدے جیہڑا نا لدھیاں پانی دابڑے چ۔ پی لے، پی لے۔ پانی ڈاہنے والا تے کم مک ای چلا، ساریاں نوں وہا چھڈیا اک اک واری، کم پورا کر چھڈیا بھئی، نہ کر چھڈیا پانی ڈاہنے دا۔ کنیاں رہ گئیاں نیں؟ کنیاں؟ اک گاں۔ بس، باقی ساریاں نوں وہا چھڈیا۔ ہن صحیح اگ بلی اے، تے ابو آئے نیں تے۔ ایہہ نہ تیرے اوہدے نال سدھیاں کری دیاں جے۔ اے لے۔ کوئی حال نہیں۔ بجلی والیاں اج تے پوری حد مکائی اے۔ بجلی والے مکائی اے کہ کوئی ہور وجہ؟ پیتا اے سو۔ پانی the گیا، پٹھیاں والا کم رہ گیا۔ پانی کتے the گیا، گھوڑی رہندی اے، اوہ ویہڑی رہندی اے۔ نہ دیاں نوں ہو گیا۔ کوئی نہیں سو پیتا۔ نہ، اوہ پیندی نہیں تے۔ اوہ فیر پٹھیاں تے نہیں پیندی۔ تیرا جیہڑا دل کردا پیا۔ لو بھئی، چیک کرو، سارا نھیرا پے گیا جے۔ تھوڑا تھوڑا چانن اے تے بجلی اجے وی نئیں آئی تے سارے اوہ اکٹھے ہو کے بیٹھے جے، اگ بالی نیں تے اکٹھے شٹھے ہو کے بیٹھے نیں، بجلی دا انتظار کر رہے نیں۔ تے بجلی اج کم لما ای ہو گیا۔ دوپہراں دے اسیں بجلی پئے اڈیکنے آں تے بجلی اجے نئیں آئی۔ تے پانی شانی دا اک ذرا مذرا کیتا تے گھوڑی تے اک وچھی رہندی اے، اوہناں پانی نئیں پیتا، اوہناں ذرا نئیں اوہناں دا دل کیتا اوہ والا پانی پینے تے اوہناں تازہ ای پینا۔ تے ہن بجلی آلے گھلدے نئیں پئے تے چھیتی چھیتی جے وی آؤندی اے بجلی تے اسیں وی فیر پٹھے کترنے آں تے نال پانی ڈاہنے آں۔ ٹھنڈ وی واہوا ہو گئی اے ہن تے اگ کول بہہ کے چس پئی آؤندی اے۔ تے بہرحال بجلی نے کم اج خراب کیتے آ تے اوہ لیا، اوہ لیا۔ اک لیا۔ مبارکاں ہون جے۔ خیر مبارک۔ اسیں کجھ کر لئیے۔ لو بھئی، بجلی تے آ گئی اے، پر نھیرا وی پے گیا۔ تے ہن ویکھو، فٹافٹ پٹھے کترنے آں۔ تے بھوری پیندے ہن، جیہڑا اوہ تروڑے پئے نیں تے تروڑے بالنے آں تے بھانبڑ بال چھڈنے آں، اگ سیکنے آں۔ پر ایہہ گل کیتی اے تے اوسے ویلے بجلی آ گئی۔ تے اوہ ایہہ جھٹ پہلاں آندے تے بجلی آ جانی سی۔ ایہہ بھانبڑ بالنے آں۔ ساڈے سارے کم ای انوکھے نیں۔ باہر والا بلب بلے۔ اونج ای نھیرا نھیرا ہو گیا، نھیرا ہو گیا نا۔ کم تد ذرا۔ لو بھئی، پٹھے کترنا شروع کر چھڈیا جے تے تروڑا تے نئیں جے دھر چھڈیا ہن۔ ایہہ اگ بڑی، ایہہ ویکھن ساڑ چھڈیا جے نا۔ مارو انج فیر ہو جائے جی۔ تے ادھر چیک کرو، ایہہ سارے ویہلے بہہ کے اگ سیکدے نیں پئے۔ تے ہن جیہڑا ٹیبو نال فٹافٹ پٹھے کتری آؤندے نیں تے اسیں نالو نال مجھاں دے اگے پانے آں تاکہ کم ذرا چھیتی چھیتی مک جے تے چھیتی چھیتی مک جے۔ ہن نالو نال پٹھے وی پانے آں۔ میں گھوڑی نوں پانی ڈاہ چھڈنا سی، پر ساڈا اک سوچ والا سسٹم اے کہ جے ٹوکا چلاؤ تے جیکٹر نئیں چلدا، جے جیکٹر چلاؤ تے ٹوکا نئیں چلدا۔ تد واسطے ہن ٹوکا پیا چلدا اے تے جیکٹر نئیں چل سکدا، نئیں تے پانی شانی گھوڑی نوں ڈاہ چھڈنا سی۔ تے ہن مجھاں اگے وی نالو نال فٹافٹ پٹھے پانے آں۔ لو بھئی، پٹھے پے گئے نیں مجھاں نوں، تے باقی جیہڑا نا میں پا ایہناں نال تے احمد صاحب وی نال لگے رہے نیں۔ تے بعد جیہڑا نا اج لیٹ واہوا ہو گیا، تاں وی شکر اللہ دا بجلی تے آئی اے نا۔ تے تد کم پیا ہوندا، نئیں تے واہوا لیٹ ہو گیا اج، مینوں لگدا ویڈیو وی لیٹ ای ہو جائے گی۔ تے باقی کم شم ہو گیا تے تھک وی واہوا ای گئے آں۔ تے اج وی ساری روٹین وکھائی اے، کل وی تہانوں صبح ساری روٹین وکھاندے۔ ہن پٹھے کترنے آ صبح واسطے وی تے اندر پان واسطے وی۔ سارے کھلار، سارے۔ وڈی سیانی۔ پٹھے کھا ہاں۔ ایہنوں پتہ نئیں کوئی بیماری اے، پٹھے سارے تھلے کھلار چھڈے نیں۔ تے کھانے واسطے ککھ وی نئیں، تے نھیرا وی پے گیا سارا۔ تے باقی کم شم مک چلا اے، تے کم اجے واہوا ای رہندا اے۔ تے ویڈیو اپلوڈ کرنی اے جا کے، تے تد واسطے کم نال مکانا اے۔ سانوں دیو اجازت، تے ولاگ وی واہوا ای لما ہو گیا۔ ہن کم وی نال مکانا اے تے ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ تے جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند اے تاں تہاڈی مہربانی کر چھڈیو۔ جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔ ہن نالو نال پہلاں کم مکا لئیے۔